السلام علیکم دوستو، شاکر سہیں دے ڈوڑے پیش کرے سوں، ڈوڑے پیش خدمت ہیں۔ ہر پھل کلی کملا ویسی، گلزار دا ککھ نارا سی۔ ہر پھل کلی کملا ویسی، گلزار دا ککھ نارا سی۔ ڈھے پیار دا تاج محل ویسی، گھر بار دا ککھ نارا سی۔ جیں کیتے دید حیاتی ہئی، بیمار دا ککھ نارا سی۔ جیں کیتے دید حیاتی ہئی، بیمار دا ککھ نارا سی۔ تو شاکر پار لڑائی وینے، اروار دا ککھ نارا سی۔ ایک شخص آسمان دو منہ کر کے، کھڑکی تی گال زمین اتے۔ ایک شخص آسمان دو منہ کر کے، کھڑکی تی گال زمین اتے۔ ہئی دھاں فریاد زبان اتے، ہن نیر نگال زمین اتے۔ ٹکے سیر ایمان وکاندا پے، چھاگن دجال زمین اتے۔ جڑ ہک ڈو تیلے ہن شاکر، تھی گن پامال زمین اتے۔